نوجوان پتہ چلیا خبر چ جانے او چھپی جدو آخیا میں کملی والے دا غلام نال ہی جنت دی کھڑکی کھل گئی جدو قیامت دا دن آنا ہے اللہ نے مینوں تو پوچھنا کون اللہ نے پوچھنا کون اسی کہنا ہے القا کملی والے دے غلام آؤ اللہ نے فرمانا جڑے کملی والے دے غلام نے انہاں واسطے جنت دے دروازے کھول دیو نوجوانوں کیسا منظر ہوے گا جدو سیدہ آمینہ حوراں دے جرمڑ چ آن گیاں اللہ فرمائے گا کون ہے سیدہ آمینہ کہن گیاں بے معاشر دے مالکا اے سارے جی دے غلام نے میں ابھی ماں الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جان محفل پیر طریق خود رہبر شریعت مخدوم اہل سنت جناب حضرت صاحبزادہ بابا جی محمد آصف علی شاہ قادری سجادہ نشین آستانہ علیہ قادریہ نتھے خالصہ آل رسول نسل رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید مقبول حسین شاہ صاحب آپ بھی تشریف فرمانے انتہائی واجب القدر واجب الاحترام محترم جناب حکیم عبدالحفیظ چشتی صاحب اجمیری دیگر علماء کرام نعت خانہ نشری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم 11ویں سالانہ محفل شب رحمت الحمدللہ مانگا منڈی مین ملتان روڈ دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانی محمد اقبال انجم صاحب
اور انہاں دے دیگر تمام معاونین جناب طارق قادری صاحب، رانا نثار احمد، عرفان قادری، یاسین رنگی صاحب، محسن اقبال صاحب اور دیگر تمام معاونین جناب محمد اقبال صاحب، طارق قادری صاحب، الکرم پینٹ ہاؤس مانگا منڈی والے، حاجی محمد سلیم کھارا صاحب، پرانا یار اتے لکھا جی ہے ماشاءاللہ، اور دیگر تمام احباب جڑے دونوں نزدیک تو تشریف لے آئے، میں دعا گو ہاں کہ رب تعالیٰ نبی پاک دا صدقہ سارے دی حاضری نو قبول اور مستجاب فرمائے، انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم نے غار ثور تے غار حراج گزاریاں، صدقہ اس رات دا جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی تشریف لے آئے، اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ نقیب ملت، نقیب محفل، برادر مکرم جناب محمد کامران فاروق قمر قادری صاحب جنہاں نے اپنی نقابت دل پذیر نال مینوں اور آپ احباب نو محفوظ فرمایا، ایک کامران نے اللہ انہوں نے ہمیشہ کامران رکھے۔ چند دن قبل انہاں دی شادی ہوئی، اللہ تبارک و تعالیٰ آئندہ زندگی ازدواجی زندگی خوشیاں سکھ سکون دیاں دولتاں نصیب فرمائے نبی پاک دا صدقہ۔ یہ نقابت جدو فرماندے نے تے میں اکثر کہنا کہ انہاں دی نقابت ویکھن سنن دے نال نال ویکھنی بڑی ضروری ہوندی ہے، کیونکہ کسی ویلے بھی کچھ ہو سکتا ہے، تو اس واسطے انہاں دی نقابت نو سنن دے نال ویکھنا بڑا ضروری ہوندا ہے۔ اللہ نبی پاک دے لحن اور نطق دا صدقہ مزید لحن اور نطق وچ برکات نصیب فرمائے۔ میں جناب محمد انجم صاحب ندیم انہاں دا بہت شکر گزار ہاں، بانی محفل محمد اقبال انجم صاحب پچھلے سال بھی آیا تے تساں بڑیاں محبتاں دا اظہار فرمایا، مانگا منڈی دی محفل میں سارا سال یاد رہی، یقین کرو۔ آج میں جدو گھروں ٹوریا تو میں پوچھا بھائی کتھے جانا ہے، تو سیکٹری صاحب نے دسیا کہ آج جی مانگا منڈی جانا تھا، میرے فوراً لباں تے لفظ آیا کہ وہ پچھلے سال والی بازار والی محفل کہنے لگے جی بالکل وہ والی محفل ہے جی اتنے جانا ہے، یعنی کہ میں پورا سال توڑی محفل توڑی سبحان اللہ تے توڑا ذوق اور محبتاں یاد رہیاں۔ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ سارے نو ہر قدم تے نیکن دی ذخیرے عطا فرمائے، سر شام تو ہم تک جتنے اس محفل چ سانس لے اللہ ہر سانس دے بدلے نیکیاں عطا فرمائے۔ بہت خوبصورت اہتمام تے ذوق لے کے تسی تشریف فرماؤ، یقیناً نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نگاہ رحمت اس محفل دیتی ہے۔ اج دوستان نے میں نے عنوان دیتا ہے کہ حضرت سیدنا عبداللہ تے حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ دی شادی سانو سناؤ۔ تو میرا دل کردہ جو تو انو کائنات دی سارے تو پاکیزہ تے محترم شادی سناواں، یعنی نبی پاک دی امی جان تے حضور دے ابو جان دی شادی سنائی ہے۔ آج انشاءاللہ اس شادی دا صدقہ اللہ کرے قیامت نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دا صدقہ اللہ ساڑھے والدین دی بخشش فرمائے، اللہ نبی پاک دی سانو سارے شفاعت کبرا نصیب فرما دے وے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا وہ لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ آج جڑے لفظ امی ہے، آج میں ایدے تے گفتگو عرض کرنا چاہنا۔ لفظ امی دا عمومی ترجمہ علماء نے جڑا فرمایا وہ ایوے کہ او جڑا کسے استاد دے سامنے زانوے تلمز طے کر کے الف با تا سا نہ پڑھیا ہوئے انہوں امی کہندے ہیں۔ اور تاریخ کا بائے کہ میرے نبی نے کسے انسان دے سامنے بیٹھ کے الف با تا سا نہیں پڑھیا، کوئی انسان میرے نبی دا استاد نہیں۔ امی ہونا لوگاں واسطے عیب ہے، پر میرے نبی دے صفت تے میرے نبی دی خوبی ہے۔ کوئی امی ہوئے او ان پڑھ تے جاہل کہلاوے گا، مگر میرا نبی امی ہے، مگر کیویں وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، نبی پڑھن نہیں ہوندے، نبی پڑھاون آندے نہیں۔ پھر نبی نو کی نے پڑھایا؟ اللہ نے ارشاد فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا، یا اللہ کدوں پڑھایا؟ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا انسان نو بعد چ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا۔ یعنی انسان دیا جو تخلیق نہیں کی تھی کہ مصطفیٰ نو اللہ نے قرآن پہلے پڑھا دیتا۔ اللہ نے اپنے یاد پڑھا کے بھیجیا تے فرما وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، سونے ہوں تو ساری کائنات معلم بن کے جاؤ، اس سارے نو تسی پڑھاؤ۔ ایک تے معنی یہ ہو گیا لفظ امیدہ،
مگر میں آج جڑے معنی تے گفتگو کرنا چاہنا او حضرت مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ نے لفظ امید بڑا مٹھا جو ترجمہ فرمایا. پڑھئے قرآن یا کو سبحان اللہ. تو سا سبحان اللہ ہوں جو نہیں فرمائی جی میں تھوڑی تعریف کی تھی. میں نے پتہ ہے رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ ہی نہیں. سچی گا لے کہ اس ویلے بندہ تقریر کرن جو گا بھی نہیں رہندہ. تے میں کی کرا میری واری روز 3 بجے آن دی ہے. میں نے یقین ہے کہ تسی سبحان اللہ فرماؤ گے سٹیج والے میں پتہ شام دا تسی کوئی نہیں بولے ہیں. میں ہی آیا تو میں تو ہلایا جلایا تھوڑا بڑا. تسی بھی بولا بولو سبحان اللہ سارے بھائی. محبوب سارے دا سانجا ہے اپنا بھی تے نادے دا بھی ہاتھ چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا حضرت اسی آمین فرما رہے ہو جی میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے رمضان شریف آ رہے اس ساتھ رمضان شریف اعتکاف کرے تو مسجد نبی شریف جا کے کرے. ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آؤ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاؤ. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ماشاءاللہ ہن کا میں تھے رکھیا جے بھائی سارے. اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. پروردگار نے فرمایا وہ لوگ جڑے اتباع کر دیں اس رسول دی جڑا نبی بھی ہے امی بھی ہے. علماء نے فرمایا امی جو نکلے آؤ امدہ مانا ماں ہے. اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے. عرض کی تھی اللہ سارے نبی ماں والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اسے عیسیٰ دی بھی ماں ہے. عرض کی تھی اللہ سارے نبی ماں والے نے جدو کملی والے دیواری آئی اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے اے ماں والا نبی ہے اے ماں والا نبی ہے. یا اللہ اج کیوں فرما رہے ہیں اللہ فرمایا جگ والے ہو جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما بچ آمینہ ورگی ماں کوئی. او سبحان اللہ بولے جنہوں اپنی امی نال پیار ہے. سانو تسی پرچی لکھ کے بھیج دیو یا نات خانہ نو بھیج دیو ماں دی شان سناؤ. کیوں؟ کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہنتی ہے. نہ اس ماں دا ذکر کرن لگا جدہ نہ لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاتی ہے. اچھا بولے جے سارے سبحان اللہ. فرمایا النبی الامی ماں والا نبی ماں والا نبی. میں دا ترجمہ جے کریا کرنا تیبہ جئی چھاں کوئی نہیں تیبہ جئی چھاں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں. اے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی. اس ماں دا ذکر میں چھڑن لگا جی میں تیبہ جائی چھاں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں. آؤ اس ماں دے بوئے تے چلیے. نوجوانوں ساڑھا بچہ قرآن حفظ کرے نا 2-3 سال چے حفظ کر دے. کیوں لمحہ صاحب میرے نبی نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ قیامت نو انج دے نور دے تاج پاوے گا کہ نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے. اللہ فرمائے گا گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے. مانگا منڈی والے من سچی دسو وہ ساڈا پتر 3 سال چ قرآن حفظ کرے تے رب ساڈے سر تے نور دے تاج پاوے. اس ماں نو رب کیڑیاں شاناں دے گا او جے دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہیا ہے.
جدا پتر صاحب قرآن ہوئے، صاحب قرآن ہوئے، قبر چ کنے سوال نے؟ سارے نوندر کنے؟ سارے بولو کنے؟ قبر چ 3 سوال نے۔ من ربک، تیرا رب کیڑے؟ ایڈا بڑا سوال ہے کہ حضرت جی اے دے بعد دوسرے دیتے لوڑی کوئی نہیں۔ آکھا تیرا رب کیڑا ہے؟ آکھا ربی اللہ، میرا رب اللہ ہے۔ نالی دوسرا سوال آگیا، آکھا ماں دینک، تیرا دین کیڑا ہے؟ ایڈا بڑا سوال ہے، تیسرے دی لوڑی نہیں سی۔ آکھا دین یل اسلام، میرا دین اسلام ہے۔ یار جے اسکول دے پیپر دیں دے ہو نا، جو اوپر لکھیا ہوندہ ہے 8 میں سے 5 سوال کر لیں۔ پہلا سوال لازمی ہے۔ کیوں جی سلیم صاحب؟ پہلا سوال لازمی ہے۔ اور جی میں دنیا دے کویسچن پیپر چ پہلا سوال لازمی ہے نا، قبر دے کویسچن پیپر چ آخری سوال لازمی ہے۔ نہیں تے پہلے 2 دے سوال دے جواب ٹھیک دیتے جان چھوٹ جانے چاہیے دی تھی۔ نا پر تیسرا سوال آگیا۔ تیسرا آیا ما کنت تقول فی حق حاضر رجل، جڑا کملی والا سامنے کھلوتا ہے، اے دے بارے تیرا کی خیال ہے؟ تے جے آکھے ہاں لا ادری، ہائے منو نہیں پتا، تے دوزخ دی کھڑکی کھل گئی۔ تے جے آکھے ہوور رسول اللہ، مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے، تے جنت دی کھڑکی کھل گئی۔ نوجوانہ پتا چلیا قبر چ جانے ہو جو چھٹی، جدو یہ کہ میں کملی والے دا غلام، نالی جنت دی کھڑکی کھل گئی۔ جدو قیامت دینے ہونا ہے، اللہ نے میں نے تو آنا پوچھنا کون؟ اللہ نے پوچھنا کون؟ اسی کہنا ہے القا کملی والے دے غلام۔ اللہ نے فرمانا جڑے کملی والے دے غلام نے، ان آواز تے جنت دے دروازے کھول دیو۔ نوجوانوں کیسا منظر ہوئے گا جدو سید آمینہ حوران دے جرمر چی ہون گیا۔ اللہ فرمائے گا کون ہے؟ سید آمینہ کہن گیا بے معاشر دے مالکہ، اے سارے جی دے غلام نے، میں ابھی ماں، سارے جی دے غلام نے، میں ابھی ماں، میں ابھی ماں۔ جنہوں سمجھ آئیے ہو بولے سبحان اللہ۔ بھائی اسی آکھیے محمد غلامات اسی جائیے جنت تے جیڑی آکھے میں کملی والے دی ماں۔ سوچو پھر رب کملی والے دی ماں نو قیامت نو کیڑیاں شانہ عطا کرے گا؟ کیا اس ماں دیاں شانہ، کیا اس ماں دیاں عظمتاں، او یار جی دی خدمت لی نبیاں دیاں ماں یا جان، بولے ہی نہیں سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی انہوں جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ سٹیج والے ہو جے نہیں سبحان اللہ بول جو گلا خراب ہو جائے صبح لوکی پوچھن کی ہویا، آخر نبی پاک دے ماپیاں دی شان پہ بیان ہو دی سی، میں سبحان اللہ کہندا رہا۔ ایک دن میرے نبی دا خون مبارک نکلیا تے صحابہ نے خون پاک جمع کر لیا۔ میں ویسے مبارک بعد دینا انجم صاحب تو آنو کہ تو ساج میں نے یہ موضوع دیتا ہے، میں اپنی ملت دے نوجوانوں نے ایک سوال دا جواب دے جاواں۔ آج کئی لوگ ایسے پیدا ہو گئے جنہیں اپنی کتاباں چ لکھیا تے تقریرہ چ آکھیا، وہ کہندے نے نبی دے ماپے معاذ اللہ مسلمان نہیں، وہ کہندے نے انہاں کیڑا نبی پاک دا کلمہ پڑھے، او تے حضور دے بچپن چ دنیا تو وصال کر گئے، فوت ہو گئے، انہاں نبی پاک دا کلمہ نہیں پڑھیا، وہ مسلمان نہیں، معاذ اللہ علیہ باللہ۔ میں تینوں دساں انہاں دا ایمان کیسا ایمان ہے۔ ایک دن نبی پاک دا خون مبارک نکلیا، صحابہ نے خون جمع کیتا، میرے نبی نے ایک صحابی حضرت مالک بن سنان بلا کے فرمایا میرا خون لے جا سے کسی ایسی جگہ رکھ کے آ جتھے کسی دی نظر نہ پوے۔ وہ صحابی خون لے کے نا شاہ جی خون رسول لے کے نا ٹورے جا رہے، یار مانگا مڈی والے ہو 1500 سال بعد آج بھی سانو سید نظر آوے تے اسی ہاتھ چوم لینے آ، کیوں؟ ادھے ویچ نبی دا خون ہے، ویچ نبی دا خون ہے، تے جڑا تلیاں تے نبی دا خون چک کے لے جائے، نالے دید نبی دی کر رہے خون خیر رسول سے ہے جن کا خبیر، ان کی بے لوس تینت پہ لاکھوں سلام۔ آلہ حضرت فرما دینے خون رسول دی طہارت دیا کیا باتا، صحابی لے کے ٹورے ٹورے دور گئے نا، تے اچانک خیال آیا میں تے خون کدھر رکھن آیا، کتھے رکھاں، انج دائیں بائیں دیکھیا تے آکھیا ایڈی پاک جگہ کوئی ہے جتھے نبی دا خون پاک رکھ کے آما، کتھے رکھاں، جدو کوئی سمجھنا نہ آئی تے عاشق نے سبحان اللہ
جڑا عشق دا مفتی ہے نا اس طرح کر کے گردن جو کھا کے صحابی رسول نے فرمایا او عشق دیا مفتی آ او ذرا داسا میرے یار دا خون میں کتھے رکھ کے آواں ان عشق دے مفتی جڑا فتوہ دیتا نا ان کی کیتا عاشق نے اس طرح میرے بل ویکھا جی او خون رسول والا برتن لگایا لباں دے نال پی گئے خون رسول اچھا جاؤ لباک لو پوچھو خون پینا کوئی جائز ہے خون پینا جائز ہے آکھن گے نہیں پر پی گئے کیوں پی گئے سوال سے پاپا بلے شاہ فرما دیں آپ فرما دیں عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائراب خدا نا قراب خدا جتھے جاوے جکا دے عاشق دا سر نئے کعبہ تے نا کربلا بے خدا صحابی جہلے نبی کریم دی بارگاہ چاہے نبی کریم نے فرمایا خون رکھے آیا ہے عرض کی تھی کملی والے آؤ اوتھے رکھ کے کسے دی نظر نہیں پوے گی میرے نبی فرمایا میں نے پتا تو میرا خون پی آیا ہے عرض کی تھی کملی والے آؤ ایڈی پاک جگہ لبی کوئی نہیں میرے آقا نے فرمایا لوگوں کسے نے ٹردا پھردا جنتی لکھنا ہے عرض کی تھی سونیا بیٹھا دے فرمایا مالک بن سنان ویکھ لو عرض کی تھی سونیا دا کمال کی ہے فرمایا انہیں محمد خون پی لے آئے جدیاں رگاں جو محمد خون آ جائے او دیتے دو دخ دیا کہ حرام ہے ماں مڈی والے سچی دسے آ جائے او جدیاں رگاں جو نبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماں پیاں دی کی شان ہوئے گی جنہ دا خون محمد یا رگاں جو پیادہ اڑ دا نبی دیا رگا میں چوبے اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا زندہ باد زندہ باد زندہ باد ایک نعرہ بلگو عظمت والدین مصطفیٰ نہیں سارے نہیں بولے عظمت والدین مصطفیٰ ایمان والدین مصطفیٰ او جدیاں رگاں ویچ نبی دا خون او جنتی تے جندہ دا خون نبی دیاں رگاں چے انہاں دے ایمان دے کیا کہنے تے جدہ نا ہی آمنہ ہوئے آمنہ دے تین مانے نے آمنہ دا مانے امن والی وَمَن دَخَلَهُ كَانَ آمنہ آمنہ دمانے امانت والی تے آمنہ دمانے ایمان والی اچھا جی دے ابو دا نا عبداللہ ہوئے تے عبداللہ دا مانی اللہ دا بندہ تے ماں دا نا ہی آمنہ ہوئے ایمان والی جیڑا اونا دے ایمان تے شک کرے ہو دے ایمان دے پلے کی رہ جاتا ہے بچپن سیدہ آمنہ دا کریے گل شروع ہونے ایمت ہونے دو چار دلائل دے دیتے نبی کریم دے ابو جی مکے چے پیدا ہوئے تے حضور دی امی جان مدینہ طیبہ پیدا ہوئے نوجوانوں آپ دے بچپن دے کے واقعہ کتابہ چے لکھے کہ حضرت آمینہ دے بچپن چے مدینہ ایک عورت آن دیئے جدہ نام ہے ادھا رنگ کالا تے اکھیاں نیلیاں ادھا نام سی سودا بنت زہرہ بہت بڑی نجومی عورت سی کاہنہ عورت لوگاں دے ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دیئے حضرت یہ عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تھے یہ باپ نے انہوں ویکھیا ہی نہیں وہ خوبصورت بیٹیاں انہوں زندہ ہی دفن کرنے والے اس بچی دا تے رنگ کالا تے اکھیاں نیلیاں تے باپ نو لگیا منحوس بچی ہے اپنے غلام نو کہہ لگا کہ میں نو ویکھنا ہی نہیں انہوں زندہ دفن کر کے آ وہ غلام کہتا میں قبر کھود کے جدو بچی نو وچ رکھ کے مٹی ڈالن لگا نا تے اچانک میں نو ہاتھ پہ غیبی تو آواز آئی نام آ رہی وہ غلام کے اندر میں دائیں بائیں دیکھا میں نے کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا پھر آواز آئی نام آ رہی کہ اندر میں پھر دیکھا کوئی نظری نہ آیا تیسری مرتبہ جدو دفن کرنے لگا تے آواز آئی نام آ رہی نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے
اس غلام نے خیال آیا کہ بچی کو نصیبہ والی ہے. وہ غلام اس بچی نو گھر لے گیا, انہوں پال کے جوان کیتا. اے بچی جوان ہو کے بہت بڑی عرب دی عالمہ, فاضلہ, کاہنہ, بہت بڑی نجومی عورت بنی. ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیئے. کدے کدے مدینے آندی ہے تے شور مچ جاندا, سودا بھی انتظار آئی. لوگ اپنے بچیاں نو لے کے قطاراں چ کھڑے ہو جاندے. اے ہاتھ دیاں لکیراں ویکھ ویکھ کے بچیاں دیاں تقدیراں دس دی. نوجوان ایک دن سیدہ آمینہ میں اپنی سہیلیاں دے نال کھیل رہیاں. اچانک شور مچیا, سودا بھی انتظار آئی ہے. لوگ اپنے بچے لے کے قطاراں چ کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی اس قطار چ کھڑیاں ہو گئیاں. جدوں سیدہ آمینہ دی واری آئی, لکیراں ویکھ کے کہن لگی, لوگوں اے بچی کون ہے؟ لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہذہ النذیرہ او تلد النذیرہ. کہن لگی میرا علم کہندا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے, یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی. ادھر نبی پاک دی امی جوان ہو گئیاں تے ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. آج نبی پاک دی امی دی شان سنو, انشاءاللہ پھر کدے آئے تے حضور دے ابو جی دی شان سناواں گا. ادھر سرکار دے انشاءاللہ ابو جی جوان ہو گئے. نبی پاک دے دادا جی حضرت عبدالمطلب فرماتے ہیں, ایک رات میں حتیم کعبہ بچنا طواف کعبہ کر کے لیٹ گیا. اکھ لگی تے آپ فرماتے ہیں کہ سونا جب بابا میرے خواب آیا تے خواب کہل کے کہن لگا عبداللہ نو نال لائے انج کر کے مدینے آ جاتے. اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے, اتھے نال جا کے اپنے پتر دا رشتہ طے کر کے آ. حضور دے دادا جی خواب پوچھتے ہیں, بابا جی تسی کون ہو؟ فرمایا میں تیرا دادا تے نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ. نبی پاک دے دادا جی صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لیا. مکہ دے عمراء, رؤساء, قریش دے سردار نال لے تے ٹوڑے ٹوڑے مدینہ طیبہ آگئے. پوچھیا اتھے وہب بن عبد مناف کون ہے؟ لوگ آکھیا حضور تو آڑے بچپن دے بیلی تے یار وحیب دا چھوٹا بھائی ہے وہب بن عبد مناف. انہوں جا کے ملو. جا کے دروازہ کھڑکایا. نبی کریم دے لانا جی وہب بن عبد مناف بارے آئے, بکھیا رب دے سردار آئے نے, کعبے دے متولی آئے نے, قریش دے سردار آئے نے. نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی, خدمت توازو کی تھی. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. حضور دے نانا جی کہن لگے لجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے. پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. نہ سنیا تیری بیٹی آمنہ جوان ہے, اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمنہ اج بھی تو آڈی ہے کل بھی تو آڈی ہے. نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کریدے. لوگ نوجوان دا کردار پوچھ دینے, کاروبار پوچھ دینے, خاندان پوچھ دینے. پوچھیا بھی کچھ نہیں, رشتہ بھی پیا دینا ہے. نبی کریم دے نانا جی نے ہاتھ جوڑ لے, کہن لگے لجپالا میں کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب تینوں ملے آئے, 8 دیاڑے گزرے مینوں بھی ملے آئے. رشتہ پینڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پینڈ دا چودھری کراوے. نبی پاک دے ماپیاں دا رشتہ اونے کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگدا ہے. جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ نے رشتہ کرایا. جنہوں سمجھ آئی بولے سبحان اللہ. انجل صاحب کہہ رہے شادی سنو, رشتہ بھی اسے محفل تے نکاح بھی اسے محفل چ پڑھ دیتا گیا وقت دے رواج دے مطابق. مانگا منڈی دے نوجوانوں میں سچی دسے آجے او جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے کو فرشتے ہی بن کے آئے ہو بڑھ گئے. اتھے تے فرشتے براتی بن کے آئے ہو. سید آمنہ دلہن بن گئیاں تے حضرت عبداللہ دولہ بن گئے. 3 دن برات مدینے رہی. 3 دن دے بعد جدو سید آمنہ فرما دیاں دلہن بن کے میں مکے وال ٹری تے میں ناز پہ کر دیاں وہاں جڑے گھر چوں آئیاں او بھی سرداران دا گھارے تے جڑے گھر وچ آئیاں او تے او گھارے کہ جنہ دی گلی چلوک گردن جھکا کے گزر دینے. کیوں؟ کعبے تے متولی دا گھارے.
کوئی کسی دربار دا سجادہ نشین، کوئی کسی دربار دا سجادہ نشین، میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین، کعبے دے سجادہ نشین۔ سید آمنہ فرما دیا جدو میں عبداللہ وال پہلی نگاہ ویکھیا تے میں ویکھ کے حیران رہی، ایڈا سونا تسی بولے نہیں سبحان اللہ۔ حضور دے ابو جی فرماندے ہوندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا۔ پوچھا جی اونج تے اونج کی میں سونے، اکنا ایک تے ہاشمیاں اونج سونا، ایک محمد دا نور متھے چ چمکدا اونج سونا۔ حضرت عبداللہ نو نا عورتاں مکے دیاں رستے چ روک روک کے کہندیاں سن عبداللہ میرے نال شادی کر لے، روک کے کہنا۔ حضرت امام جلال الدین سیوطی نے بڑی عورتاں دے نام لکھے، انہاں دا کردار لکھیا تے آپ نے فرمانا بی بی نا نا گھر چ میرا وڈیرا ابو بیٹھا ہے، ویکھ نبی دے ابو دا کردار ویکھ۔ اج دے نوجواناں نو دسیا کہ شادی تسی اپنی مرضی دی بھی کر سکدے ہو، پر ابو دا خیال رکھیا جے، وڈیرے بابے دی عزت دا خیال رکھیا جے، بابے دی پگ دا خیال رکھیا جے۔ نوجوانوں حضرت آمنہ فرما دیا میں عبداللہ نو بیکھیا تے میں حیران لگی کہ یا اللہ ایڈا سونا نوجوان تو میرے نصیبہ چ رکھیا سی۔ تے حضرت عبداللہ فرما دیا جدو میں آمنہ نو بیکھیا تے میں حیران رہ گیا، عفت طہارت پاکیزگی دی تاجدار رب نے میرے جو گی رکھیا، دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں، پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی۔ شادی نو 3 مہینے گزرے، نبی کریم دے دادا جانے کے دن گھر آئے تھے، اپنے پتر عبداللہ نو بٹھا کے فرمایا میرے 10 پتران چو تو سب تو چھوٹا بھی ہیں تے سونا بھی ہیں تے لاڈلا بھی ہیں تے اپنے بابا دی جان بھی ہیں تے پتر ہن شادی شدہ کو کاروبار بھی کرو۔ سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خام جو مزاج یار میں آئے، آکھیا بابا میں حاضرہ، فرمایا بیٹا میرا قافلہ ملک شام وال جا رہے ہے، میرا دل کردہ اس سال تسی قافلہ لے کے جاؤ۔ حضرت عبداللہ تیار ہو گئے نا تے حضرت آمنہ نو خبر ملی تے آپ کمرے چ بیٹھ کے رو رہی ہیں۔ حضرت عبداللہ اندر آئے تے آپ نے فرمایا آمنہ کیوں ہو رہی؟ عرض کی تھی سونے آجتے میں تو انہوں رج کے وکھیا بھی نہیں۔ فرمایا آمنہ میں 1 مہینہ ملک شام جاندیاں لگ دا ہے، 1 آؤندیاں لگ دا ہے، 1 مہینہ میں ملک شام گزاراں گا، 3 مہینے بعد پھر ملاقات ہوئے گی۔ حضرت عبداللہ نو حضرت آمنہ نے ودیا کیتا تے روندے ہی ودیا کیتا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آدردہ وے آدردہ آدردہ اس خالی خانے کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا اے محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا۔ ایک بڑا محبوب آیا ہوئے نا تے انہوں بس تے بٹھان جائیے نا تے پھر انہوں آکھی دے چلو پچھلی تے ٹور جائے وہ آ جائے تے کہی دے ایک ہور بھی ہونی اس بس تے ٹور جائے محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیاں جانا۔ حضرت آمنہ نے جد حضرت عبداللہ نو ودیا کیتا تے کی پتا سی کہ ہون ملاقات ہونی نہیں۔ نوجوانو حضرت عبداللہ ملک شام جا رہے تھے، رستے چ مدینے چ گزر ہویا تے خیال آیا تھے میرے نانک بھی نے تو سسرال بھی نے، شادی تو بعد مجھے آیا بھی نہیں تے ہوئے تے چند دن سسرال تے نانکے نہ رک جاواں، آپ رک گئے۔ انہاں دن چ مدینہ طیبہ تے ارد گرد بخار دی وبا پھیلی سی، اج میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی، اللہ سارے نو محفوظ رکھے۔ اس دور چ بھی انج بخار دی وبا پھیلی، حضرت عبداللہ مدینے رک گئے تے آپ نو بھی بخار ہو گیا۔ چند دن بعد آپ اتھے مدینہ طیبہ بخار دی شدت نال فوت ہو گئے۔ نانکے تو سسرال والے مدینہ قبر بنا کے مکہ پیغام بھیج دیتا۔ اج بھی حضور دے ابو جی دی قبر مدینہ شریف ہے۔ ادھر سید آمنہ مکہ المکرمہ حضرت عبداللہ دا انتظار کر رہی ہیں۔ ایک دن نبی پاک دے دادا جی روندے گھر آئے، ہن سارے نو خیال ہے آمنہ نو خبر کون دے وے، آمنہ نو خبر کون دے وے۔ حضور دے دادا جی روندے آئے تھے، آگے سید آمنہ دے سر دے ہاتھ رکھے فرما دے بیٹی آمنہ تے یہ صبر کری،
سیدہ آمینہ فرما دیا میرا کلیجہ مونو آ گیا تے رو کے فرما دیا بابا کادا صبر کرا. آپ نے رو کے فرمایا بیٹی جی دی اونڈی کا کرنی انہیں ہونا کوئی ساڈا عبداللہ ٹر گیا ہے. سیدہ آمینہ خش کھاؤ کے زمین تے ڈگے پئیاں جو ہوش آیا صبح بھی رون دیا رات بھی رون دیا دن بھی رون دیا رات بھی رو کے فرما دیا عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں دن بھی رون دیا رات بھی رون دیا ٹر گئے نے اے دلدار دلا دے پتنوں چکے لوہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا دنیا ڈاؤڈی تیسیاں مارے ڈر دے اوپن نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے اُنہ جھوڑے نا مر دے. سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں لوگوں کسے دا مہینہ وچھڑے شالا کسے دا یار نہ وچھڑے اے بے چھوڑا بڑی بلا ہے. سیدہ آمینہ دن بھی روندیاں نالے رو کے کہدیاں ربا اجے تے جوانی دا ویلا سی اجے تے میں رج کے عبداللہ ویکھے آئی کوئی نہیں میں جوان ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے کعبے دے پردے پھڑ کے عرض کی تھی کعبے والے آؤ میرے 10 پترا جی عبداللہ ٹر گیا عرض کی تھی اللہ میں بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کی تھی اللہ آمینہ نے کہ پتر دے دے او دیاں بھی اکیاں ٹھنڈیاں آ جاؤں میرے دل نو بھی سکون آ جائے کعبے کی آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مگنا ہے اسا آمینہ نے پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے جڑا دو جہاں دا سکون ہوئے. اسا آمینہ نے پتر دینا دو جہاں دا سکون تے رحمت للعالمین ہوئے. اور رجب دے مہینے دی جمعہ دی رات سی ادھر حضور دے دادا جی دعا کر رہے ادھر سیدہ آمینہ فرما دیا ادھی رات ویل روندیاں اکھ لگ گئی ایک سونا یا بابا خواب آیا تے کیا لگا آمینہ بیٹی رویا نہ کر دکھی دی گل دکھی آئی جانے اکھے آمینہ رویا نہ کر رو کے کہنے لگیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا یار جناد آئے پیارے بچھڑے کون روے مڑ تھوڑا اس روگان دا ایک روگ محمد جس دا نام چھوڑا. سیدہ آمینہ فرمان لگیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا محمدی ماں بنن والی سیدہ آمینہ فرما دیا میں پوچھے آؤ بابا جی تسی کون فرمایا بیٹی لوگی میں نو آدم آخ دین فرما دیا بابا دے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے دے پھر نہیں آؤ فرما دیا جیڑا پتھر میرے قدمہ دے تھلے آن دیں تو میں نو چپ دائی نہیں
तीन कदम रखनी पत्थर पिघल के मोम बन जाता है। फरमा दिया हरे अज पत्थरों में की हो गया, एक निका जिहा पत्थर बोल के कहने लगा आमीना हैरान ना हो, अज ते असी पे पिघलने आओ, सोना या लैन दे बड़िया बड़िया पिघल जाना, सोना या लैन दे बड़िया बड़िया पिघल जाना। सारे बोलो आमीन। बड़िया बड़िया पिघल जाना, आमीन। बड़िया बड़िया पिघल जाना। हुण मैं लंबी बात नहीं करता कौन कौन पिघले ते फिर किवें किवें पिघले, बस आमीना बड़िया बड़िया पिघल जाना। इत्थे अबू जाल वर्गे पिघल गए, बड़े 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 पत्थर। आ फरमा दिया फिर मैं अजीब मंजर वेख्या, मैं गली च गुजरी ते मैं काबे दा तवाफ कर जा रही ते सामने जानवरां दा इज्जड़ पिया वे। फरमा दिया मेरे वाल वेख के कोई जानवर इधर टुर पिया ते कोई जानवर इधर टुर पिया, तो उन्हें मेरे वास्ते रास्ता बना दिता ते जेड़ा जानवर रास्ता नहीं बनाता दूसरे जानवर धक्का मार के कहंदे ने हट जा, राह दे दे, मुहम्मद दी मां पई आंदी आ। फरमा दिया पत्थरां चों आवाज़ां आवन लग पईयां, अस्सलामु अलैका या उम्म रसूलुल्लाह, रसूलुल्लाह दी अम्मी सलाम होवे। आ फरमा दिया फिर ते मैं वेख के हैरान रह गई। आ फरमा दिया एक सफेद रंग दा परिंदा आंदा है, उहदे नाल परिंदियां दी डार है, सारा दिन परिंदा मेरे सीने दे सामने उड़दा ते मैनूं वेखदा रहिंदा है। शाम होंदी मेरे घर दा चक्कर लगा के चला जांदा है, अगले दिन फिर आ जांदा है। मौलवी इब्राहिम देलवी ने लिखिया, कहंदा परिंदा नहीं असल च खुदा दी रहमत दे फरिश्ते सन जेड़े सैयद आमिना नूं वेखण आउंदे। हजरत यूसुफ ने जदों भाइयां ने खूह च सट्टिया ना ते 3 दिन यूसुफ खूह च रहे ते 3 दिन फरिश्ते उस कुएं दा तवाफ करन आउंदे रहे। वो जेड़े कुएं च यूसुफ होवे फरिश्ते ओदा तवाफ करदे ने ते जिहदे विच कमली वाला होवे फरिश्ते फिर उस मां दा भी तवाफ करन आउंदे ना है। सैयद आमिना फरमा दिया ओ फिर क्यों क्यों फरिश्ते क्यों आउंदे ने? रात अंधेरी होवे ना, लाइट ना होवे। पुराने जमाने च शाह जी साहब लोग सफ़र करते सन तो रात को चन्न वेखते सन कि चन्न की रोशनी में सफ़र करिए, तो चन्न नहीं सी चढ़ता तो लोग फिर आसमान वाल वेखते सन कदों चढ़ेगा कदों सफ़र शुरू होगा। काफिले चन्न वाल वेखते सन। जदों कायनात च कुफर दा जुल्मां दा देरा छाया ना, फिर लोग भी आमना नूं वेखण आउंदे ने, वेखे कदों आमना दा चन्न चढ़ना कदों चानन होना। इजाजत होवे ते पीरे बाहू दे दरबार दा चक्कर ना लगवा के ले आवांगे। ये भी सुल्तानी आए ने भाई, वो माशाल्लाह सुल्तानी साहब भी वो भी कह रहे, इधर भी सुल्तानी बैठे वो भी कह रहे थे चलिए पीरे बाहू दे दरबार दे। आ तुसी नहीं बोले नहीं तो लै मैं जाना सी। या अल्लाह जेड़ा उच्चा बोले अपनी अम्मी नो अम्मी जी ते अबू नो अबू जी कह के बुलावे करे। हाथ चुक के जेड़ा इस तो उच्चा बोले उहदे सगीरा कबीरा सारे गुनाह माफ हो जावे। जेड़ा इस तो उच्चा बोले या अल्लाह 5 वक्त दा बा जमात नमाजी हो जाए। अज दिल करदा फरिश्ते झुक झुक एक दूसरे नूं पे आखन आओ मांगा मंडीए जिथे नबी पाक दा मिलाद पे आउंदा सुन्नी सुभान अल्लाह पे आखदे। फरिश्ते नाले वेखदे नाले आखदे ने चढ़ वे चन्ना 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 चढ़ वे चन्ना वे कर रुसनाई तारे जिक्र करें तेरा जिथे चन्न साडा चढ़दा उथे कदर नहीं कुछ तेरा तेरे जैवे चन्न रोज सचड़ दे सानू सजना बाज हनेरा जिदे पिछे में ए जन्म गवाया ओ यार मिले तेरा। 12 रबीउल अव्वल दी रात
سیدہ آمینہ فرما دیا اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی، چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آ گئی ہوں، میں پوچھنیاں نہیں کون ہوں، سارے تے وڈیری کہن لگی میں آدم دی بیوی حوا آئی ہوں، دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا ہوں، تیسری کہن لگی فرعون دی بیوی آسیہ ہوں، چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم ہوں، میں پوچھنیاں نے کدھر آئی ہوں، کہن لگیاں محمدیاں دائیاں بن کے آئیاں، اسی محمدیاں دائیاں بن کے آئیاں۔ سیدہ آمینہ فرما دیا پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور، پھر میں نور نو جنم دیتا، نہیں سمجھے، نور نو جنم دیتا، اچھا بولے جے میں فرما دیا نور نو جنم دیتا، جڑا نبی نو نور نہ منے دے چہرے تے نور نہیں آ سکتا، فرما دیا میں نبی نو نور نو جنم دیتا، نور نو جنم دیتا۔ سونا پھر آیا ماں دی گودی وچ، پڑھاں جی میرے نال رل کے پڑھو نبی دا میلاد۔ او بندہ ہاتھ کھڑا کرے، بس میں آخری شیر پڑھ لگا، معلیمہ دی ایک گل تے سنا کے اجازت چاہواں، او بندہ ہاتھ کھڑا کرے جدا دل کردا ہے قیامت نوں جدوں میں اٹھاں تے میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے، ایتھے ہی ہاتھ رکھے ہونا، ایتھے ویکھو کنے نہیں کھڑا کیتا بلا، ایتھے ہی ہاتھ کھڑے کر کے تے آپ ارشاد فرما دیا میں ویکھا دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا، انجھے نہیں بھائی اچھا بولے آجے، آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، بھئی آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، بھئی آ گیا سونا سویرا ہو گیا، بس راج منیرا آ گیا سونا سویرا ہو گیا، یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا آ گیا سونا سویرا ہو